السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہوسن۔ تساں ویکھدے پئے یوٹیوب چینل اشفاق احمد ولاگ۔ یار، محنت بڑی کردے آں، لیکن پیسے دی کوئی سمجھ نہیں لگدی، برکت کوئی نہیں۔ اوہدی وجہ کی؟ اوہدی وجہ تہانوں پتہ ہی نہیں۔ اج میں تہانوں دسنا، گل بڑی کم دی ہے، پلے بنھ لیا ہے، ٹھیک ہے۔ او جناب، اک نے بزرگ بکریاں چگاندے پئے ہن، تے کولوں راہ گزرو گزریا، تے او ویہندا پیا وا، بزرگ چھاواں تے بیٹھے ہن تے بکریاں چگدیاں پئین، تے اس وی آکھیا وا، نہیں، میں وی بہواں، پانی شانی پی لواں، نالے ساہ کڈھ لواں۔ تے او بزرگاں کول بہندا، انجاں گلاں باتاں کرن لگ پوندے۔ بزرگاں کول پچھدے، بابا جی، کتنیاں بکریاں رکھیاں؟ او آہدن، بچیا، 12 ہن۔ تے جنا بابا جی، کتنی کمائی بن ویندی ہے کوئی، کتنے پیسے بچ ویندے ہے؟ بزرگ آہدن، بچیا، بن ویندا کوئی مہینے دا 50 اک ہزار۔ اچھا۔ تے او نا بکریاں جیاں گنن لگ پوندا ہے۔ او بکریاں بندیاں 13، بزرگاں دسیاں 12۔ او بزرگ ہس کے آہدے نا، پترا، بکریاں 13 ہی ہن، مینوں ہی پتہ ہے۔ بہرحال اوہدی اک وجہ ہے۔ اس آکھیا، بابا جی، او وجہ کے؟ اس آکھیا، اوہدی وجہ اے ہے، جیہڑی میری 13ویں بکری ہے، اے سمجھو میری گین وچ ہی کوئی نہیں، اے مال ہے، میں گندے ہی نہ۔ اے میں اللہ دے راہ واسطے رکھی ہوئی ہے۔ اے ہر ویری بکری سوندی ہے، اے دو پھل دیندی ہے۔ ٹھیک ہے۔ تے او میں جیہڑے دو پھل ہوندے نے، او رکھدا سال سانبھدا، او میں اللہ دے راہ تے دے چھڑدا ہر سال۔ تے اے جیہڑی پرافٹ ہوندی ہے، اے میں دو بکریاں جیہڑیاں نے 12، انہاں دی سمجھدا۔ اے 13ویں دی میں پرافٹ سمجھی کدی۔ ٹھیک ہے۔ انہاں دی گل سن کے، بابے ہونی بڑی گل سنائی ہے کماں دی۔ اس بندیاں دیاں بڑیاں بڑیاں فیکٹریاں ہن، ملاں ہن، لیکن سکون نہیں ہے، برکت کوئی نہیں، پیسہ ڈھیر سارا ہے۔ لیکن ویکھو نا، اللہ دا شکر بابا ادا کردا پیا تے لیکن بکریاں، 12 بکریاں چ واتی ماشاءاللہ بتھیری پرافٹ، او بندا سال دا تقریباً 6 لاکھ روپیہ۔ بہرحال دو اللہ دے راہ دے چھڑدا ہے۔ لیکن جنہاں دیاں فیکٹریاں ہن یا ملاں ہن، لیکن او اللہ دے راہ صدقہ کوئی نہیں دیندے۔ انہاں چیزاں دا انہاں نوں خیال ہی کوئی نہیں۔ جے اللہ تعالیٰ سان دے رہیا تاں کوئی دینا وی چاہیدا نا اللہ دے راہ۔ او بڑا خوش ہویا بابے ہونی دی گل سن کے، بابے ہونی بڑی گل سنائی ہے کماں دی۔ اس بندیاں دیاں بڑیاں بڑیاں فیکٹریاں ہن، ملاں ہن، لیکن سکون نہیں ہے، برکت کوئی نہیں، پیسہ ڈھیر سارا ہے۔ لیکن ویکھو نا، اللہ دا شکر بابا ادا کردا پیا تے لیکن بکریاں، 12 بکریاں چ واتی ماشاءاللہ بتھیری پرافٹ، او بندا سال دا تقریباً 6 لاکھ روپیہ۔ بہرحال دو اللہ دے راہ دے چھڑدا ہے۔ لیکن جنہاں دیاں فیکٹریاں ہن یا ملاں ہن، لیکن او اللہ دے راہ صدقہ کوئی نہیں دیندے۔ انہاں چیزاں دا انہاں نوں خیال ہی کوئی نہیں۔ جے اللہ تعالیٰ سان دے رہیا تاں کوئی دینا وی چاہیدا نا اللہ دے راہ۔ دوستو، اسی اینا رولا پایا ہویا ہے، مہنگائی ہو گئی ہے، پیسہ کوئی نہیں، بھکھ پے گئی۔ ساڈے ملک وچ کوئی بھکھ نہیں ہے، لیکن اسی لوک بے شکرے ہاں، اللہ تعالیٰ دا شکر ادا نہ کردے۔ ہونیاں سونیاں وی روندے رہندے ہاں۔ اس توں بھکھ پونی ہی ہے نا، جس ٹائم اللہ تعالیٰ دا شکر نہیں ادا کرنا۔ وت کیویں سن